محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اب آپ کے سامنے میں جس ہستی کو دعوت دینے والا ہوں وہ بڑی دور سے تشریف لائی ہے اور تصویر یزدانی علامہ حبیب الرحمن یزدانی رحمۃ اللہ علیہ، انداز یزدانی حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب خطیب آرہ والا، میں ان سے التماس کرتا ہوں کہ وہ مائک پہ آئیں اور آپ حضرات سے ہم کلام ہو۔ جناب حضرت مولانا زکریا یزدانی صاحب اپنی امیر مرکزی جمعیت اہل حدیث آرہ والا، نعرہ تکبیر، شان مصطفیٰ حضرت مولانا زکریا یزدانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إياك نعبد وإياك نستعين۔ إياك نعبد، اے اللہ خاص تیری ہی عبادت کرنے
وَإِيَّاكَ نَسْتَعِينُ، اور خاص تیرے کولو ہی مدد منگنے ہاں۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام ذی شان نو میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا پہلا سپارہ، سورت دا نام سورت الفاتحہ۔ اللہ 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 والو، آج دی ایک کانفرنس جو کہ سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس مقدس اور بابرکت عنوان دے منعقد کی دی گئی ہے، اور میرے تو قبل خطیب بے مثال محترم جناب رانا خلیق خان پسروری صاحب اور اونا تو قبل دیگر علماء کرام نے اپنے اپنے خیالات دا او اظہار فرما چکے نے، اور میرے تو بعد بڑی کثیر تعداد دے اندر علماء کرام خطابات فرمان والے نے۔ میری مراد تواڈے اس علاقے دی اہم شخصیت برادر محترم مفتی کفایت اللہ شاکر صاحب، مولانا اسماعیل عتیق صاحب اور مولانا ناصر مدنی صاحب اور مولانا ادریس گوہڑوی صاحب، برادر محترم بھائی محمد قسیم صاحب، انشاءاللہ الرحمن او اپنے اپنے خیالات دا اظہار فرمان گے۔ دعا کرو اللہ علماء کرام دی حاضری اور تسا احباب دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے۔ حضرات محترم، میرے ذمے جو عنوان لگایا گیا وہ عنوان بڑا اہم ہے کہ عبادت دے لائق کون ہے، اور انشاءاللہ الرحمن میں اپنے اس مختصر ٹائم دے اندر
آج یہ دسنا ہے کہ عبادت دے لائق کون ہے، اور جنیاں آیات میں رب دے قرآن وچوں پڑھاں گا انشاءاللہ الرحمن میں کوشش کراں گا کہ کثرت نال رب دا قرآن پڑھا اور پیغمبر زمان حامل قرآن صاحب درخشاں جناب محمد الرسول اللہ، ماشاءاللہ جتنا مجمع اتنی آواز نہیں آئی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انشاءاللہ فرمان میں پڑھاں گا تے دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور انشاءاللہ جتنیاں آیات میں رب دے قرآن چو پڑھاں گا تے لفظ عبادت انہاں چ ضرور آئے گا۔ توجہ تساں نے کرنی ہے اور تھوڑی دیر واسطے اپنے دل و دماغ نو حاضر کر کے بیٹھے آجے، اور خصوصاً اے جڑے بچے یا جڑے کوئی بڑے بار بار اٹھ بیٹھ رہے نے، ان آگے میری گزارش ہے کہ اگرچہ میری اور تہاڈی ملاقات ہے، پہلی ملاقات ہے، تہاڈا ادب اپنی جگہ تے، احترام اپنی جگہ تے، پر کوئی بزرگ آیا ہے، کوئی نوجوان آیا ہے، کوئی بیٹا آیا ہے، لیکن قرآن دے ادب اور احترام نالو کسے دا زیادہ بولو، تہاڈا ادب اپنی جگہ تے پر قرآن دا ادب اپنی جگہ تے، اس واسطے اے اہل حدیث دا سٹیج ہے، اہل حدیث دی کانفرنس ہے، اور انشاءاللہ الرحمن میرے جتنے مقرر جتنے خطیب آن گے قرآن و حدیث دی دعوت دیں گے تے قرآن و حدیث نو پیار تے محبت نال سنیا کرو، اللہ عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ اور قرآن دے او پروانے ہو سورۃ الفاتحہ دی میں ایک آیت تواڈے سامنے تلاوت کیتی ہے، اور سورۃ الفاتحہ اہل حدیث دے نزدیک بلکہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز حتیٰ کہ کوئی رکعت ایسی نہیں کہ جدے اندر سورت فاتحہ نہ پڑھی جائے تو رکعت ہو جائے، تو نماز دی گل کرنا ہے، اسی تے اس رکعت نو بھی رکعت من دے جدے چ سورت فاتحہ نہ پڑھی جائے۔ اس واسطے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز، او نماز فجر ہوئے، نماز ظہر ہوئے، پاویں نماز عصر ہوئے، مغرب عشاء ہوئے، نماز جمعہ ہوئے، نماز جنازہ ہوئے، کوئی نماز ہوئے، بغیر سورت فاتحہ دے نماز مکمل ہو سکتی؟ ذرا گج کے بولو، بغیر سورت فاتحہ دے نماز مکمل ہو سکتی؟ تے جیڑی ایت میں پڑھی ہے اے سورت الفاتحہ دی ہے، ہر نماز اندر تسی پڑھ دے ہو نا، ماشاءاللہ پڑھ دے ہو نا، اللہ پڑھن دی توفیق نصیب فرمائے۔ تے ذرا آج ہن میرے نال بھی مل کے پڑھ لو تو انشاءاللہ اللہ اجر عطا فرما دے گا۔ فرمایا ایاک نعبد، پڑھ لو یار، پڑھ لو تسی بھی، ایاک نعبد و ایاک نستعین، ایاک، توجہ میری طرف، ایاک نعبد و ایاک نستعین۔ نمازی آدمی ہر نماز دے اندر اقرار کردہ ہے
रब दे नाल एक वादा करदा ते आंदा इयाका नाबुदु, ऐ अल्लाह खास तेरी ही इबादत करने व इयाका नस्ताईन। अल्लाह मुसीबत दे मौके दे, परेशानी दे मौके दे अल्लाह मदद भी मंगने ते तेरे कोलों ही मंगने जे इबादत तेरी करने ते मदद भी तेरे कोलों ही मंगने हाजत रवा साडा तू है ते मुश्किल कुशा भी ओ बोलो हाजत रवा भी तू है ते मुश्किल कुशा भी तू है अल्लाह तेरे अलावा कोई हाजत रवा नहीं, तेरे अलावा कोई मुश्किल कुशा नहीं। और गल बड़ी प्यारी किसे कीती है, आंदे ने जो हाजत मंद खुद होवे, जो हाजत मंद खुद होवे ओ हाजत रवा नहीं होंदा। ओ जो हाजत मंद खुद होवे ओ हाजत रवा नहीं होंदा। जिन्हों खुद मुश्किल आवन ओ नहीं मुश्किल कुशा होंदा। ओ जो आबिद खुद होवे लोगो ओ नहीं माबूद हो सकदा। शरीयत मुस्तफा दी विच बशर मसजूद नहीं होंदा। इयाका नाबुदु व इयाका नस्तईन। कुरान दे परवाने अजे समझ नहीं आई, एक और मुकाम मेरे सामने आ गया है, ये बारा पहला ही है ते जरा गौर करना। आवाज आंदी है, मौला फरमांदे ने ऐलान खुदावंदी है, आवाज आ रही है कलाम रहमान है। आवाज आंदी है, फरमाया या अय्युहन्नास उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। अल्लज़ी जअल लकुमुल अर्ज़ा फिराशन वस्समाअ बिनाअ व अनज़ल मिनस समाए माअन फ़अख़रज बिही मिनस समराति रिज़क़न लकुम फ़ला तजअलू लिल्लाहि अंदादन व अंतुम तालमून। कुरान दे परवाने तर्जुमा नोट कर लो। फरमाया या अय्युहन्नास उअ्बुदू, मैं पहले दसिया जिन्नियां आयतां पढ़ांगा लफ्ज़ इबादत आएगा। मेरे उलमा दी जमात को लो पुछना, लो तर्जमा तुहाडे सामने रख देना ते मियां इन्हां तर्जमे नूं और इस मुकाम नूं ओ किस्मतां ते मुकद्दरां वाले होणगे जेड़े अपने ओ मियां अपने दामन अंदर समेट के ले जाएंगे और इन्हां कीमती फुल्लां नूं अपने गले दी माला ते हार बना के ले जाएंगे। फरमाया या अय्युहन्नास उअ्बुदू, ऐ ओ लोगो, ऐ
گج کے بولو اے او لوگو فرمایا یا ایوہ الناس عبدو اے او لوگو عبادت کرو اور پروانیوں ایک بات نوٹ کر لو اللہ عظیم البردر نے ایتھے کلے ایمان والیانو مخاطب نہیں کیتا ایتھے کلے مسلمانانو مخاطب بولو اوے کلے ایمان والیانو مخاطب نہیں کیتا اوے تھے کلے نیکوکار لوگانو یا صالحین نو مخاطب نہیں کیتا بلکہ اللہ عظیم البردر نے لفظ الناس بول کے لفظ الناس کہہ کے تمام روے زمین دے لوگانو آدم تو لگ کے تے قیامت دیاں دیواروں تک دے آن والیانو مخاطب کر دیتا ہے فرمایا یا ایوہ الناس اے او لوگو اے بولو اے او میاں پتہ اے لگا الناس دے اندر تے نبی بھی نے بولو الناس دے اندر گج کے بولو الناس دے اندر نبی بھی نے او میاں الناس دے اندر ولی بھی نے الناس دے اندر شہید بھی نے الناس دے اندر صدیق بھی نے الناس دے اندر میرے مصطفیٰ دے یار بھی نے صحابہ بھی نے الناس دے اندر اہل حدیث بھی نے دیوبندی بھی نے بریلوی تے شیعہ بھی نے او میاں مجوسی تے عیسائی تے نصرانی بھی نے الناس دے اندر پتہ لگا او میاں پاکستان والے ہندوستان والے انگلستان والے امریکہ والے افریقہ والے یورپ والے او میاں مشرق و مغرب والے شمال دے جنوب والے پتہ لگا اور روے زمین دے جتنے بس رہنے اور بسنے والے تمام لوگانوں اللہ نے الناس دے اندر شامل کر دیتا ہے کیوں بھی الناس دے اندر شامل کیتا ہے کہ نہیں فرمایا پہمیں دوسری نبیوں دے سن لو اے نبیوں اپنی عبادت نہیں کروانی بلکہ میں رب دی کرنی ہے اے نبیوں تسی بھی عبادت کرنی ہے تے کی دی گج کے بولو کی دی اے نبیو تسی بھی عبادت کرنی ہے تے میں رب دی کرنی ہے نبیت تے سن لے اے ابو بکر تو صدیق تے سن لا عمر تو بھی سن لا عثمان تو بھی سن لا نبی دے 1.5 لاکھ صحابہ دی جماعت سن لوے فرمایا عبادت کرنی ہے نبی دی نہیں بولو نبی دی نہیں بلکہ عرشاں والے خدا دی کرنی ہے یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم فرمایا اس رب دی عبادت کرنی ہے جن نے دوانوں پیدا کیتا ہے اچھا بھی دسو کن نے پیدا کیتا ہے گج کے بولو جے کوئی ادھروں آیا تے ہو بھی بولو کن نے پیدا کیتا ہے ربکم الذی خلقکم اور کلائی مینو تو انو نہیں فرمایا والذین من قبلکم اور جنہ دی آج تسی پوجا پہ کر دے ہو جنہ دی آج رب دے مقابلے چی عبادتاں پہ کر دے ہو پیشانیاں پہ چکان دے ہو اور جنہ نو آج رب دے نال شریک بنایا ہے والذین من قبلکم انہاں نو بھی تے تواڈے رب نے پیدا کیتا ہے اور جنہ کو لو آج تسی اولاد پہ مانگ دے ہو انہاں نو پچھو تو انہوں کنے پیدا کیتا ہے پتہ لگا والذین من قبلکم لعلکم تتقون اور
قرآن دے او پروانے او سیال کوٹیو ذرا ہن سن لینا اگلی ایت دی اندر دے خدا دی قسمیں رب نے نکھیڑے کر دیتے نے خلاصے کھول دیتے نے فرمایا اس رب دی عبادت کرنی ہے اللہ جی کی دی کرنی ہے اے تے پلیکھے وچ پہ گئے نے آندے نے یزدانی کوئی آندہ جناب میں لاہور گیا تے میری چولی ہری ہوئی ہے کوئی آندہ میں پاک پتن گیا تے میری اولاد مینو ہوئی ہے میری گود ہری ہوئی ہے رب نے آکھیا او دی عبادت کرو جن نے توانو پیدا کیتا ہے اے اللہ اے آندے نے پھر اسی جنہ دی کرنے ساڑی تے چولی اتھو پری ہے سانو تے اولاد اتھو ملی ہے پھر اے شرک نہیں اسی جے انہ دی عبادت کرنے تے پھر اے شرک نہیں لیکن رب نے اگلی ہے دندر ساری پلیکھے دور کر دیتے نکھیڑے کر دیتے نے فرمایا اس رب دی عبادت کرنی ہے الذی جعل لکم الارض فراشا اچھا بھی کدی کسے پیر یا فقیر نے آکھیا ہوئے زمین میں بنائی ہے کیوں بھئی کدی کسی نے آکھیا ہے تے رب نے اعلان کر دیتا ہے فرمایا الذی جعل لکم الارض فراشا او ذات عبادت دے لائق ہے جن نے زمین نو فرش بنا دیتا ہے تے آسمان من السماء مان اور پھر آسمان تو تواڈے واسطے پانی برسایا من السماء مان ہائے قرآن میں تیرے تو بھی قربان جاواں سارے جہان نو گول گماوا فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء اس رب دی عبادت کرو جن نے زمین نو فرش بنایا آسمان نو چھت بنایا اور پھر آسمان تو وانزل من السماء ماء پانی برسایا تے اللہ اس پانی دا کی کیتا ہی فرمایا اس زمین نے اپنے اندر جذب کر لیا ہے اور جذب کرن تو بعد تو اڈے واسطے اس زمین نے انگوریاں جیڑیاں نے پھل اور باغات مہیا کیتے نے اور میاں اس زمین چو روزی دے بندو بس کیتے وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رزق لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون اور خدا دی قسمیں آ جانتے ہو نا جٹ زمیندار آئے ہو تے جا کے مربے حضرت جی تے جا کے انسان انج کیاریاں بناوندا ہے تے جا کے ایک دے وچ گاجراں دا بھی ایک پاسے مولیاں ایک پاسے گندم ایک پاسے مکئی ایک پاسے جناب کماد اے لگا کے نا اے وکھرا وکھرا بی لگا کے تے آ گیا ہن اے بی جیڑا اے دی آپس چ جسامت مل دی رنگ ملدا نہیں لیکن زمین جن دے اندر لگا کے آیا او ایک طرح دی تے جیڑا پانی لگایا او بھی بولو او بھی ایک طرح دا لیکن اے ہفتے اشرے بعد جا کے نا پھیرا مارن گیا تے انہوں پتہ لگ گیا ایدر کماد گیا ہے ایدر گندم اگی پئی ہے ایدر مکئی اگی پئی ہے ایدر گاجران دا بھی ہے اے اگیا پیا ایدر مولیاں دا بھی سیگا ایدر سبزی اگی پئی ہے اور پتہ ہے لگ پانی ایک طرح دا تے زمین بھی
او پانی بھی ایک طرح دے زمین بھی ایک طرح دیئے پر اس زمین چوں وکھری وکھری تاثیر پیدا کرن والا کون ہے تے او رب آندا ہوئے انسانا اگر یہ نعمتاں کھا کے اگر یہ نعمتاں ویکھ کے انہاں نعمتاں نو استعمال کر کے فلا تجعلوا للہ اندادا اے میرے بندے پھر تو غیر دے دروازے تے جاوے پھر تو غیر نو میرے مقابلے تے لیا کے کھڑا کرے آنکھیں رب بھی ہے تے کاٹے بھی نہیں اولاد ہو بھی دیندہ ہے تے کاٹے بھی نہیں اور نفع نقصان دا مالک ہو بھی ہے تے کاٹے بھی نہیں فلا تجعلوا للہ فلا تجعلوا للہ انداد وانتم تعلمون قرآن دیو پروانیو نہیں سمجھ آئی تے آؤ پارا یہی پہلے تے آؤ میں تو اڈی ملاقات ایک نبی نال کرا دے وا تے اس نبی دا نائے جناب یعقوب علیہ السلام کی نائے گج کے بولو کی نائے یعقوب علیہ السلام جو ہویا سو ہویا انج کر کے نا آخری ٹائم ہے آخری وقت ہے تے رب دے نبی نے اپنی اولاد نو جمع کر لیا اپنی اولاد نو بلا لیا تے رب دا قرآن اعلان کر رہا ہے فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت کئی آندے نے نبیاں نو موت نہیں ہوں دی اللہ میری توبہ ثم اللہ میری توبہ خیر میرا یہ مضمون نہیں آنا ذرا غور کر لے اور رب نے تے اعلان کر دیتا ہے اور رب نے گالی مقدی مکا دیتی ہے تے اعلان کی کیتا ہے فرمایا کل نفس ذائقۃ الموت کل نفس کلو لفظ کل کہہ کے فرمایا اس کل دی اندر ساری کائنات دے اے لوگاں نو شامل کر دیتا ہے نبیت او بھی ہے اور میاں انبیاء دی جماعت ایک وقت آئے گا انہاں تے بھی موت آ کے روے گی اور صلحاء دی جماعت اولیاء دی جماعت پتہ ہے لگا دوے زمین تے ہر جاندار نو موت آ کے رہے گی لیکن اگر کوئی بچنا ہے تو کون ہے کل من علیہا فان ہر چیز جڑی ہے وہ فنا ہو جائے گی تباہ ہو جائے گی ختم ہو جائے گی فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اگر کوئی باقی رہن والی ذات ہے تے اور رب دی ذات ہے تے رب تو علاوہ پامے کوئی نبی ہے پامے کوئی ولی ہے پامے کوئی ادنا ہے تے پامے کوئی آل ہے اور پامے کوئی زبردست ہے پامے کوئی زیر دست ہے پامے کوئی شاہ ہے پامے کوئی غدا ہے پامے کوئی اپنا ہے تے پامے کوئی پرایا ہے پامے کوئی مومن ہے پامے کوئی غیر مسلم ہے فرمایا سارے آنو موت آ کے روے گی پتہ اے لگا اے ساریاں ویچ نبی بھی نے گل ٹھیک ہے کہ نہیں ہائے کیڑے موقع دے یزدانی تو یاد آئے اللہ جتھے او مرد مجاہد لیٹے ہے اللہ دی قبر تے کروڑا رحمتہ دی برخہ برسا اور بڑی پیاری گل کرنی اور خدا دی قسمیں مجمعہ دی اندر چوم چوم کے پڑھنا تے آج دسو کتھے او بول آج کتھے منا من مٹی تھلے
اور 10 ابراہیم خلیل کتھے 10 ابراہیم خلیل کتھے 10 موسیٰ بن عمران کلیم کتھے اور ساڑھے ہادی نبی کریم کتھے کہو لا الہ الا اللہ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں ہویاں مدتاں ود کوئی آیا نہیں پھیرا پھر وطنا والا پایا نہیں کچھ پوچھے آدھے حال سنایا نہیں کہو لا الہ الا اللہ کوئی 2 دن جگ دے جی گئے پھر موت پیالہ پی گئے کوئی 2 دن جگ دے جی گئے پھر موت پیالہ پی گئے کئی یار دوست تھی گئے کہو لا الہ الا اللہ میرے ویر میرے برادر میں دس رہا ہاں اے رب دا نبی ہے اعلان ہو رہے ہے آواز آ رہی ہے مولا فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا رب اعلان کر رہا رب پوچھ رہا اے محمد صلی اللہ علیہ وسلم کیا تسی ہو دو حاضر سو جدو یعقوب نبی نو موت آئی کیا تو حاضر سے پتہ لگا او میاں جڑے آندے نے کہ نبی ہر جگہ دے حاضر ناظر ہر جگہ دے پر اہل حدیثو ذرا ہن اپنی بھی اصلاح کرے آجے اور ساڑھے علماء بھی بعض دفعہ گل کر جاندے نے کہ اسی نبی نو حاضر ناظر نہیں مان دے ہر جگہ تے اگر کوئی حاضر ناظر دی ذات ہے تو رب دی کہ دی کیوں بھی ساڑھے علماء عموماً میں کوئی تانا یا تشنیح نہیں بطور اصلاح گل کر رہا کر دے نا کہی دے نا اور گل سنو اے نبی دی بات دے دور دی بات دے تو نبی نو ہر جگہ تے حاضر ناظر مننا اے اہل حدیث دا اے طالب علم میں تے رب نو بھی ہر جگہ تے حاضر ناظر مندا اور گل سدھی ہے کہ نہیں میں تے رب نو بھی ہر جگہ تے حاضر مندا نہیں کیوں پلیکھے چ پہ گئے ہو شک چ پہ گئے ہو اللہ اے سیال کوٹیے پوچھ دینے کہ تو بھی ہر جگہ تے حاضر نہیں تے اللہ تو کتھے میں اور رب ہر جگہ تے حاضر نہیں ہر جگہ تے حاضر اہل حدیث و عقیدے دی بات ہے ہر جگہ تے رب بھی حاضر میں پھر بار بار کہہ رہا ہر جگہ تے رب حاضر اللہ جی کتھے ہو لو پارا 16واں تے سورت دا نا سورت تاہا آواز آندی ہے فرمایا رب دا پوچھ دیو ایڈریس پوچھ دیو ٹکانا پوچھ دیو کہ رب کتھے ہوئے فرمایا الرحمن علی العرش استوى الرحمن علی العرش استوى رب ایڈا ویلا نہیں کہ ہر جگہ تے پجیا پھرے کہ ہر جگہ تے حاضر نہ ہر جگہ تے حاضر سمجھی جاؤ رب اپنے عرش دے اتے ہوئے کتھے ماشاءاللہ میرے قائد یوتھ فورس دی قیادت ماشاءاللہ نعرہ ہی لا دے ہو ماشاءاللہ اور مرکزی جمعیت اہل حدیث کہہ لو ماشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث اور پھر پروفیسر ساجد میر ماشاءاللہ اللہ
इन्हां बुजुर्गां दा जमात ते तादीर साया कायम रख। माशाअल्लाह माशाअल्लाह, अपने उलमा दी कदर करया करो। और विच कई है ने, मैं खैर उधर नहीं हुण जाना चाहता, आंदे ने एहे जी इत्तेहाद दी दावत देनी चाहिए। कादी ओ बोलो इत्तेहाद दी। अच्छा भी हुण इथों जो कोई तुहाडा पुत्तर इथों घरों रुस के चला जाए ते गवांढी ओनू बहा लैन, गवांढी ओनू बहा लैन ते एक आ जावे बाहरों, ओनू पता लगे कि प्यो पुत्तर दी लड़ाई हुई है, प्यो पुत्तर दी लड़ाई हुई है ते पुत्तर गवांढियां ते जा बैठा है। अच्छा भाई वो आंदा है आओ जनाब तुहाडे बाप ने बुजुर्ग ने अपने अब्बा जी कोले आओ, अपना घर छड़ के क्यों जाते हो? नहीं जी इत्तेहाद दी दावत देनी चाहिए। कादी इत्तेहाद दी। अच्छा भी इत्तेहाद की है? साडी घर आ जाओ, साडे क्यों भी साडे ते दसो उन्होंने की आखोगे? मेरा यजदानी आंदा हुंदा सी घुगुआं दा टब्बर है, की आंदे ने? गल समझ आ रही है ना? और जेड़ा प्यो नू छड़ के चला जाए लोग ओनू आंदे ने नहीं बाप कोले आ। अज सानू इत्तेहाद दा दरस देंदे हो। अगर कोई मरकजी जमीयत जो निकल के सन 87 या 88 दी अंदर अलग जमात बनाए और वो कवे इत्तेहाद दी दावत, ओनू हक हासिल ही नहीं जिन्ने इत्तेहाद नु पारा पारा कीता है। अगर कोई बात दे अंदर ओ मियां निकल के अलग दो टोटरू लेके बह जाए, आखे जी मेरी दावत नु मन्नो, मैं इत्तेहाद दी दावत दे रहा, मेरे अल आओ, ओ जेड़ा निकल के गया ओनू आना पेगा, ओनू ते जे बाहर है ते खसमा दा सिर खाए, बाहर है ते फिर पता लगा जे इत्तेहाद है ते इत्तेहाद पाकिस्तान दी सरजमीन दे अंदर अगर है तो सिर्फ मरकजी जमीयत अहले हदीस है। अगर इनू कोई छड़ के जाएगा ते कवे इत्तेहाद, ओदे ते मुंह ते पैंदी नहीं। बे इत्तेहाद दी गल किवें दी करना है? तो खैर अल्लाह इन्हों समझ अता फरमाए, अल्लाह इन्हों अकल अता फरमाए। तो भाई अजीज साथियों बात सुन लो, मेरे वीर मेरे बरादर, मैं दस रहा और मेरा यजदानी कह गया कोई दो दिन जग दे जी गए ने फिर मौत प्याला पी गए ने, कई यार मुसाफिर थी गए ने, कहो ला इलाहा इल्लल्लाह। और पता है लगा रब दा नबी है अपनी औलाद नू जमा कीता ते आंदा है ए मेरी औलाद ते रब दा कुरान ऐलान कर रहा है, फरमाया अम कुन्तुम शुहदा इज़ हज़र याक़ूबल मौत। तो मैं दस रहा सा कि हाजर रब दी जात भी हर जगह दे, क्यों भी समझ आ गई कि कोई नहीं? मैनू लगता अगली भी गई चली है। अलबत्ता नाजर है, नाजर नाजर आंदे ने वेखना, वो अरश ते बैठ के देख रहा हत्ता के एक जनाब स्याह रंग दे पहाड़ ते और रात दी अंधेरे च स्याह रंग दी चियोटी नू भी वो देख रहा है। नाजर है लेकिन हाजर हर जगह ते रब भी नहीं ते तू नबी नू वन। गल समझ आ गई कि नहीं? क्यों भी आ रही है? अल्लाह समझन दी तौफीक नसीब फरमाए। तो खैर रब ऐलान कर रहा सोनिया क्या तू उदो हाजर से? ते कई आंदे नहीं हाजर सी। ते मैं पूछना जे हाजर सी ते फिर पुछन दी लोड़ कादी? जे हाजर ही सी ते फिर पुछन दी लोड़ कादी? पता ये लगा हुण रब आंदा सोनिया तू हाजर नहीं से, जे हाजर हुंदा ते तेनू पता हुंदा। ले अगली गल हुण मैं दस देना ते सोनिया मेरे नबी ने अपनी औलाद कोलों की वादा लिया? अल्लाह जी की वादा लिया? हुण रब दा नबी दुनिया तो जान लगा ते पुत्रा नू बुलाया, अम कुन्तुम शुहदा इज़ हज़र याक़ूबल
الموت اذ قال لبنی ما تعبدون من بعدی، آندہ میرے بیٹیو میرے پترو میرے دنیا تو چلے جان تو بعد تسی عبادت کی دی کرو گے، تسی عبادت کی دی کرو گے۔ تے پتر بھی پتر نے آندے نے ابا جی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا۔ کہو سبحان اللہ۔ الہ خدا دی قسمیں نبی دے پترہ نے ترجمانی کی تھی تے او دو اہل حدیث دی کی تھی ہے۔ بولو کنہ دی ترجمانی کی تھی ہے؟ اہل حدیث دی ترجمانی تے کی آندے نے ابا جی الہ واحدا ونحن لہو مسلمون۔ ابا جی ساڑھے کولو پوچھ دے ہو کہ عبادت کی دی کرنی ہے؟ ابا جی تو اڈے الہ دی ابراہیم دے الہ، اسماعیل دے، اسحاق دے الہ۔ تے باپ آندہ ہے پترو او الہ کون ہے؟ کیڑا الہ ہے جی میں عبادت کر دیا رہا اور ابراہیم کر دے رہنے، اسماعیل تے اسحاق کر دے رہنے؟ تے پتر بیک آواز جواب دیں دے نے ابا جی جنہ دی تسی عبادت کر دے رہے ہو، جنہ وال اسی ویکھے ہیں، جدے سامنے تسی چوک دے رہے ہو، جیڑا تو اڈا حاجت روا تے مشکل کوشا ہے، اچھا پترو دسو کون ہے؟ آندے نے الہ واحدا، الہ واحدا، اور رب کلائیے او دے علاوہ کوئی بھی عبادت دے لائق نہیں۔ تے نال آندے نے وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ، کیونکہ اسی مسلمان اسی پتہ لگا جیڑا مسلمان ہے اور رب نو چھڑ کے کسے دربار دے جاندہ، بولو جیڑا مسلمان ہے او دے جاندہ نہیں، تے جیڑا غیر مسلم ہے جدر مرضی ٹکرا ماردہ روے۔ وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ پروانیوں میں گل موک دی مقامہ اجے سمجھ نہیں آئی تے آؤ ایک اور نبی نال تو اڈی ملاقات کراما۔ اے دا ہی پتر ہے، ایسے نبی دا پتر ہے، اے دا نا ہے جناب یوسف۔ کی نا ہے؟ جیلے چلے گا کتھے؟ بولو تُسی تو مسجد بیٹھے ہو، پریشان کیوں ہو گئے ہو؟ اے رب دا نبی جیلے گیا چلا تو جو ہویا سو ہویا۔ تے سننا رب دا قرآن، یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونه الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ ان الحکم الا للہ امر اللہ تعبدو الا ایاہ ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون۔ قرآن دیا پروانی آجے سمجھ نہیں آئی تے آئے کو اور نبی نال ملاقات کراما۔ ہائے ہائے میں صدقے تے قربان جاما۔ اے پارا 8واں نکل آیا تے سورت دانا سورت العراف ہے۔ آواز آندی ہے فرمایا لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ
میں پہلے دسیا جنیاں ایتا پڑھاں گا لفظ عبادت ضرور آئے گا. اے رب دا نبی جناب نوح علیہ السلام اپنی قوم مال آئے تے پہلی تبلیغ تے پہلا درس جیڑا ہے اور پہلا اعلان جیڑا ہے رب دے نبی نے کیتا ہے تے کیڑا کیتا ہے؟ فرمایا لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ اے میری قوم فقال یا قوم عبد اللہ اے میری قوم ود سوا یغوس یعوق اے نصر پنج تن پا کے نہ جڑے جنہ دی تسی پہ پوجا کر دے ہو اے میری قوم رب نال شرک نہ کرو. اے نو جی کی کرنا فقال یا قوم عبد اللہ ما لکم من الہ غیر انی اخاف علیکم عذاب یوم عظیم. آندے نے میری ایک قوم میں عبادت کرنی ہے تے ایک رب دی کرنی ہے غیر دی کرنی مالکم من الہ غیر اپنی پیشانی نو غیر دے سب نے نہ جھکایا جے اور غیر کولو مدد نہ منگیا جے غیر دی عبادت نہ کریا جے. اور یہی پیغام جناب ہود علیہ السلام دے رہنے تے کی آندے نے رب دا قرآن اعلان کر رہا ہے فرمایا وَإِلَىٰ دن اخاہم ہودا قال یا قوم عبد اللہ ما لکم من الہ غیرہ افلا تتقون. اجے سمجھ نہیں آئی ایک اور نبی دی ملاقات کراما فرمایا وَإِلَىٰ سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ عَبْدُ اللَّهِ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ. ایک اور نبی آیا فرمایا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ. اے قرآن دے پروانیوں بتائے لگا یہ سارے نبی دعائی دے رہنے اور سارے نبی یہی پیغام دے رہنے اور لوگوں رب تو علاوہ کوئی عبادت دے لائق گج کے بولو رب تو علاوہ کوئی عبادت دے لائق کوئی حاجت رواتے کوئی مشکل کشا اور کوئی بگڑی بنانے والا نہیں. اور جنہ دے سامنے آج پیشانیاں جھکان دے ہو اور جنہ نو رب دے سامنے معاذ اللہ کھڑا کر دے ہو ان الشرک لظلم عظیم. سوا تھرسا سیرے گنڈ تسی آکھو گے یزدانی سارے دی گل سنائی ہے سارے نبیان دی بات کی دی ہے سانو 10 ساڑھے نبی دی کانفرنس ہو رہی ہے سیرت امام الانبیاء بولو سیرت تو اسی آنکھو گے یزدانی سانو ساڑھے نبی دی گل سنا لو گل مکل لگی جے سنا دے وہاں آنکھو تے سنا دے وہاں نہیں تے اگلے خطیب نو موقع دے دیئے. ہائے ہائے اللہ تواڈی محبت تواڈا پیار قبول فرمائے. اور میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی واری آئی تے رب نے اعلان کر دیتا فرمایا سونیا تے ذرا تم ہی اعلان کر دینا. ہائے ہائے نبی نو اعلان کر رہے ہیں نبی ہود کر رہے ہیں اور نبی صالح کر رہے ہیں شعیب کر رہے ہیں لوط کر رہے ہیں اور ابراہیم کر رہے ہیں یحییٰ و زکریہ کر رہے ہیں تے سونیا ذرا تو بھی اپنی زبان چو اعلان کر دے. اللہ جی کی اعلان کراں فرمایا سونیا کہہ دے اللہ کی کما آواز آندی ہے فرمایا کل ان صلاتی
قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی و مماتی للہ رب العالمین۔ فرمایا سونیا محبوبہ اپنی زبان نبوت جو اعلان کر دے، قل ان صلاتی و نسکی، میرا پیغمبر اعلان کر رہا ہے، اور لوگوں بے شک میری نماز و نسکی تے میری قربانی و محیایا، گویا کہ میرا دنیا تے زندہ رہنا، وَمَمَاتِي تے دنیا تو چلے جانا، لِلَّهِ رَبِّ العالمین۔ اللہ رب العالمین واسطے اور او دی رضا واسطے میں نماز پڑھنا تے او دی رضا واسطے، میں قربانی دینا تے او دی رضا واسطے۔ اللہ جیڑے اپنے پیغمبر نو ساتھی دیتے ہی صحابی دیتے نے، اللہ انہاں دی بھی گل سنا دے۔ فرمایا یزدانی گل انہاں دی سننی ہے، پارا 26واں تے سورت دا نا سورہ فتح نکل آئی ہے، آواز آندی ہے، فرمایا محمد الرسول اللہ، محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا جیڑے میں اپنے پیغمبر نو ساتھی دیتے ہیں نا، صحابی دیتے نے، انہاں بھی عبادت کی دیئے۔ فرمایا انہاں بھی عبادت کی دیئے تے اپنے رب دی تے میں عارف والے تو چل کے آیا، آج پیغام لے کے آیا، درس لے کے آیا، او میاں ایک پیغام دین آیا، او پیغام کی ہے کہ لوگوں عبادت کرنی ہے تے کی دی، بولو کی دی، اولاد منگنی ہے تے کی دے کولو، اولاد منگنی ہے تے عرشاں والے خدا کولو، عبادت کرنی ہے تے عرشاں والے خدا دی، اوہی نفع نقصان دا مالک ہے، جو حاجت مند خود ہوئے او حاجت روا نہیں ہوندا، اور جنوں خود مشکلاں آمن اور نہیں مشکل کشا ہوندا، اور جنوں خود مشکلاں آمن اور نہیں مشکل کشا ہوندا، ایاکا نعبد و ایاکا نستعین۔ یار زندہ صحبت باقی ان الفاظ سے میں اتفاق کرنا، دعا کرنا، پھر کدی رب نے موقع دیتا تو انشاءاللہ تفصیلی گفتگو کریں گے۔ اللہ مینو تو انو قرآن حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔